بے مثال گھر علی دا، گھر علی دا، در علی دا، بے مثال گھر علی دا، گھر علی دا، در علی دا، کر کے مکیوں ہجرت قبول، کر کے مکیوں ہجرت قبول، رات ہجرت دی آنکھیں رسول، ہاں رات ہجرت دی آنکھیں رسول، پگ علی دی بستر علی دا، پگ علی دی بستر علی دا، گھر علی دا، در علی دا، گھر علی دا، در علی دا، سارے پیران دا پیر حیدر، ہاں سارے پیران دا پیر حیدر، آقا مدنی دا ویر حیدر، ہاں آقا مدنی دا ویر حیدر، کعبہ بنے آئے گھر علی دا، کعبہ بنے آئے گھر علی دا، گھر علی دا، در علی دا، بے مثال گھر علی دا، بے مثال گھر علی دا، گھر علی دا، در علی دا، گھر علی دا، در علی دا۔